السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو۔ لو جی، مائی دا کھل گیا ڈھکا۔ اوئے ہوئے ہوئے۔ مائی دا ڈھکا کھلیا تے وچوں جیہڑی غلاظت نکل رہی ہے، میں کہنا کہ توبہ توبہ، دور تک بھبوکے اٹھ رہے نیں۔ ہاں، ایہہ تہانوں پتہ کہ مائی دا ڈھکا جدوں وی کھلدا، ہاں، مطلب کہ کوئی نہ کوئی کھولدا ضرور ہے ڈھکا مائی دا۔ مائی اپنے آپ نہیں کھلدا، کیونکہ مائی دا منہ اک گٹر ہے، غلاظت ہے۔ نہیں، مذاق نہیں کر رہا۔ تسی دیکھ لو، جدوں کھلے گا، گند ہی نکلے گا۔ ہاں، بلکہ ایہہ سچی مچی کسے نے سکیچ بنایا کہ مائی دے منہ تے پیپ لا کے نا وڈا ڈرینیج والا، ہاں، اوہ کسے گٹر چ پا دیو۔ لیکن فیر کسے سیانے نے کہیا، سیانے بابا جی نے کہیا ہونا کہ نہیں بھئی، اینی غلاظت گٹر وچ نہیں جا سکدی نا۔ ایہہ کوئی گندا نالا لبھو وڈا، اوہدے جا کے سٹو پیپ لا کے۔ ہاں، اوہ فیر اوہ کسے نے بنایا کہ آہ دیکھو جی، پیپ لا کے تے اوہدے سٹن والا کم ہے، ادروائز بہت کم خراب ہے۔ مائی نے بکواس کیتی ہے، اور کی بکواس کیتی ہے مائی نے؟ مائی کہہ رہی ہے کہ جی زمان پارک جیہڑا نا، ہاں، اوہ تربیتی کیمپ ہے، ہاں، اوہ ڈیجیٹل دہشت گرداں دا۔ ہاں جی، کل مائی دے مالک نکل کے آئے، اوہناں نے کہیا، سارے تسی انتشاری، تسی سارے ڈیجیٹل دہشت گرد۔ ہاں، اج اوہناں دی جیہڑی نوکر ہے، بوٹ چٹن والی، چٹ چٹ کے تے نچن والی، ہاں، اوہ نکل کے آئی ہے تے اوہنے اپنا گندا نالا کھولیا، گٹر کھولیا منہ دا۔ ہاں، تے اوہ بکواس کرن لگ گئی ہے کہ لو جی، ایہہ دیکھو جی، ایہہ تے تربیتی کیمپ نیں، ایہدے تے جی اوہ اپنا دستی بم بندے نیں، پٹرول والے۔ ہاں، پٹرول والے بم بندے نیں۔ ہاں، تے کی کی بنا کے تے ایہہ وی تکرار واقعی سزا فلانا تے ڈھینگڑا۔ جو جھوٹ، جو مغلظات۔ یقین کرو کہ مائی نوں پھڑنا ہووے نا، مائی دی اوہ اک تقریر بڑی ہے، اور جس مائی نے کہیا سی کہ ایہہ جو دہشت گردی ہے، ہاں، ایہدے پچھے وردی ہے۔ ایہہ مائی نے کہیا سی، اسی تے کدی ایہو جیہی گل نہیں کیتی۔ ہاں، جیہنے کہیا، اوہنوں تسی سی ایم بنا تا پھڑ کے اوتھے، اوہ وی فارم 47 دے وچ۔ ہاری سیٹ، بیڑے غرق ہون مائی دے۔ ہاں، ہن مائی ایہہ بکواس کر رہی ہے عمران خان دے خلاف جی، ایہہ پھڑو۔ کیوں؟ کیونکہ جیہڑے ہن کیسز رہ گئے نیں نا دو نمبر، اوہ سارے دے سارے ایہہ 9 مئی دے ریلیٹڈ نیں۔ ہاں، اور غلط خبراں وی چلائیاں جا رہیاں نیں عمران خان بارے جی کہ خان صاحب نے کہیا سی کہ جی اوتھے جا کے تے جیہڑا احتجاج کرو، یہ کرو، وہ کرو، اوہ سب غلط جھوٹ۔ ایہہ جنے وی ایہناں دے ٹاؤٹ دگڑ دلے نیں نا، اوہ عجیب و غریب خبراں پھیلا رہے نیں۔ تے خان صاحب نے بالکل ایہدی تردید کیتی ہے۔ اوہناں نے کہیا کہ معافی جیہڑی ہے ایہہ منگن، ہاں، جنہاں نے سارا پلان کیتا، جیہڑے پلان بنا کے لے گئے، ایہہ سارے کرتا دھرتا، اور جیہڑی 9 مئی دی جیہڑی سی سی ٹی وی فوٹیج ہے، ہاں جی، اوہ پیش کرو۔ ہاں، اوہ کیوں نہیں پیش کردے؟ اوہ پیش کرن گے خان صاحب تے پھس جان گے نا۔ ہاں، تصویراں سامنے آ جانیاں نیں کہ اوہ جیہڑے بلانڈے سی اندر گیم پواؤن واسطے، جیہڑا مطلب کرن واسطے۔ ہاں، تے اوہ تے اج مائی نے آ کے جیہڑا نا، اوہ بیڑا غرق کیتا، مائی دی ایسی تیسی پھر گئی۔ ہاں، مائی دا بیڑا غرق، مائی the time رہ گیا تھوڑا۔ ہاں، مائی نوں سمجھ آ رہی ہے کہ ایہہ مینوں مالکاں نے بٹھایا ایتھے، ہاں، بوٹ چٹن دی بدولت۔ ہاں، تے ایہہ ہن مالکاں نے مینوں جیہڑا، اگر میں ہٹ گئی، ایہہ مالک ہٹا تے دوبارہ فیر موقع نہیں ملنا۔ ہاں، کیونکہ ہر روز تھوڑی کوئی حافظ صاحب ختم پڑھن گے، ہاں، کوئی ہور وی آ جاندا۔ ہاں، میرا مطلب ہے کہ ایہو جیہا سسٹم ہے۔ تے دوجے پاسے خبر ہے جناب کہ جیہڑی قیادت ہے موجودہ، اوہنے بھکھ ہڑتال شروع کر دتی جناب۔ ہاں جی، پارلیمنٹ دے باہر کیمپ لاتا، 3 وجے توں لے کے 7 وجے تک بھکھ ہڑتال ہوئے گی۔ ہاں جی، لوکی کہہ رہے نیں کہ یار ایہہ کی بھکھ ہڑتال؟ ہاں، ایہہ کی گل ہوئی بھکھ ہڑتال؟ ایہہ عجیب احتجاج۔ او یار، تسی عجیب لوک جیہڑے اعتراض کرن ڈئے نیں۔ او یار، ایہہ علامتی قسم دا معاملہ ہوندا ہے اک۔ چلو شروعات تے ہوندی ہے نا علامتی۔ تسی تنقید کرن لگ گئے ہو کہ ایہہ کی بھکھ، ہور کی کرو، پٹرول چھڑک کے اگ لا لین۔ اوئے اللہ دے بندیو، کی کردے آ یار؟ او شکر ہے اوہناں نے کوئی اپنا قدم اٹھایا۔ ہاں، کوئی احتجاج والا سسٹم ہلکا جیہا شروع کیتا اوہناں نے۔ اوہ کیمپ ہلکا لگے گا، ایہو جیہے کئی کیمپ پورے ملک دے وچ لگنے شروع ہون ان شاء اللہ۔ تے آہستہ آہستہ جیہڑی ہے اوہ بھکھ ہڑتال دی پوری لوڑ ہی نہیں پینی۔ پہلے ہی ایہہ حکومت ڈگ جانی، ایہناں دا بیڑا غرق ہو جانا۔ ایہہ نکو نک آئے پئے نیں۔ ہاں جی، ایہناں دے ہینڈلرز وی، کیونکہ ملک چل نہیں رہیا، بھیک ایہناں نوں کوئی دے نہیں رہیا، بیڑے ایہناں دے غرق ہوئے نیں، تے ملک چلن کیویں ڈیا؟ چلو تہانوں میں تھوڑا جیہا دکھا دینا۔ ایہہ چیک کرو کہ ایویں ملک چلا رہے نیں۔ ایہہ جیہڑی نون لیگ ہے تے پیپلز پارٹی ہے، ایہہ اگے گڈی چ بیٹھی ہے، نون لیگ ڈرائیو کر رہی ہے، پیپلز پارٹی نال بیٹھی ہے، ہاں، تے اسٹیبلشمنٹ پچھے بیٹھی ہے۔ ذرا ایس حساب نال دیکھو ایہہ کلپ۔ یار، گڈی مینوں چلان دے۔ او توں بہہ جا آرام نال، چلاندا تینوں ایتھے میں۔ یار، تسی کتے مار دینی اے یار۔ آرام نال بہہ، آرام نال، مار دینی ایتھے میں۔ یار، تہانوں میرے تے اعتبار نہیں؟ ایتھے رکھ ملنگے، ایہہ ہو رہیا۔ ہاں، اک لولھا، اک لنگڑا گڈی تے بہایا، اسٹیبلشمنٹ آپ پچھے بیٹھی کمپنی سرکار، تے کمپنی سرکار بالکل ہی انھی ہوئی پئی اے۔ ہاں، اوہنوں دسدا ہی کجھ نہیں۔ اوہ کہندی، "اچھا، تہاڈے کول نہیں چل رہی، چلو فیر میں چلانا واں آ کے۔" ہاں، تسی اندازہ کر لو کہ جی اوہنوں نظر نہیں آن ڈیا۔ ہاں، اوہ ہن گڈی چلا، اوہ اگے دوویں بیٹھے چلے نا، اوہ اجے کہہ رہے نیں کہ نہیں، اسی سنبھال لاں گے۔ ہاں، سمجھ دی اوہناں کول وی نہیں پئی۔ ہاں، ان دی اینڈ اوہ کہہ رہے نیں کہ چلو اسی آ جانے آں، مطلب کہ ایمرجنسی لا دینے آں، تے فیر اسی چلاواں گے۔ ہاں، نہ لولھا نہ لنگڑا، اوہ کانا آ کے چلائے، کانا وی نہیں، اوہ انھا، کسے انھی دا جیہڑا نا، اوہ آ کے کہندا میں چلا لاں گا گڈی۔ کھائی چ سٹے گا پورا ملک لجا کے، جیہڑا ایہناں نے بیڑا غرق کرتا۔ ایہہ تے ہو رہیا حال ایہناں دا۔ تے ایہناں دے دیکھو بیانیے، دیکھو ایہناں دے کہ جی ایہہ سارے انتشاری اے تسی۔ ہاں، تسی ٹھیک او۔ ہاں، اسی انتشاری ہاں، اسی ڈیجیٹل دہشت گرد ہاں۔ ہاں، ایہہ تسی جو حساب لوایا، جیہدے کول گڈی چلا رہے او تے جیہڑی تسی آپ سمجھ رہے او کہ تسی چلا لو گے، ایہہ حال ہونا تہاڈا، بیڑا غرق ہو جائے۔ تہانوں ہن میں مائی دی وی اک شے دکھا دینا واں۔ مائی نے جیہڑا نا اوہ اک لطیفہ سنایا۔ ویسے تے مائی آپ بڑا وڈا لطیفہ اے۔ ہاں یار، اللہ دی قسم، مائی وی لطیفہ تے مائی دی ارد گرد جیہڑیاں نوکرانیاں رکھیاں، ہاں، اوہ وی لطیفے۔ ہاں، ڈڈوں کڈھ کے بابا جی کہندے نیں۔ میں، بابا جی، اوہ تے بڑا وڈا لطیفہ اے۔ بابے فرماندے، ہاں، پر اوہ تے صرف اور صرف ڈپٹی ہسدا یا مینوں ہسن دی اجازت اے اس لطیفے تے، ہور کوئی نہیں ہس سکدا۔ ہاں، بہرحال مائی نے کی لطیفہ سنایا؟ ایہہ جیہڑا نا، اوہ پتہ نہیں کون اے، کڑی اے کہ منڈا اے، مینوں سمجھ آندی اس کلپ دے وچ۔ ہاں، بہرحال کسے نے نا، کڑی لگدی مینوں، کسے کڑی نے، ہاں، تے اوہ ایہہ کیتا، اوہدا فلم بنائی، اوہدے تے کلپ بنایا۔ چیک کر ذرا کی کہندی اے۔ ایک اور لطیفہ یاد آ گیا۔ گرمیوں میں آج بھی چھتوں پر لوگ سوتے ہیں نا، پنکھے لگا کر۔ تو ایک پوری بڑی فیملی چھت پر سو رہی تھی، تو ایک شخص اٹھ کے تہجد پڑھ رہا تھا ان میں سے۔ تو اس نے اللہ سے دعا کی کہ اللہ تعالیٰ، میں اکیلا یہاں پر تہجد پڑھ رہا ہوں، یہ باقی سارے سوئے ہوئے ہیں۔ تو جو قریب کی چارپائی تھی، اس نے اٹھ کے اس کو تھپڑ لگایا۔ اس نے کہا کہ تم اپنی دعا مانگو، تم ہمارا نام کیوں لے رہے ہو ساتھ؟ اس نے کہا کہ توں اپنا ناں لے، توں ساڈیاں شکایتاں کیوں لانا پیا ایں؟ بیڑے غرق ہون مائی دے۔ ہاں، مائی لطیفے سنان جوگی اے۔ ہاں، ایہہ تے چلو سنان جوگا اے۔ باقی مائی جتھے جاندی اے نا، اوتھے، ہاں، اپنے مالکاں کول، سنیا کہ اوتھے کوئی گندے لطیفے وی سناندی اے۔ تاں ہی ایتھے تک پہنچی اے، گندے لطیفے سنا کے۔ ہاں، ایہہ تے ہو گئی مائی دی۔ اک ہور خبر سن لوو فیر۔ خبر کی، اوہ جیہڑا منحوس آدمی نہیں گا، اوہ جیہڑا بے غیرت دغل دلہ حرام دا نہیں گا، ہاں، اوہ وڑائچ طیارہ، ہاں، اوہدا وی منہ بند نہیں ہوندا بے غیرت دا۔ اوہ ایڈا وڈا بے غیرت اے، اوہ ہن کی کہہ رہیا، اوہ ڈرا رہیا فیر۔ ہاں، کہ اج عمران خان آ گیا نا واپس، ہاں، ایہہ فاشسٹ بندہ بن جائے گا۔ ہاں جی، تے ایہنے جیہڑا نا چھڈنا کسے نوں، ایہنے ٹک ٹکی لا لینے سارے، ہاں، تے پھینٹ کے رکھ دینے نیں۔ ہاں، کہن تے میں کچھ ہور لگا سی۔ ہاں، ہونا وی اوہی چاہیدا سی جو میں کہن لگا سی۔ ہاں، لیکن چلو، اوہ کہہ رہیا کہ جی ایہہ سارا کچھ جیہڑا نا، ایہنے تن کے رکھ دینا، بیڑا غرق کر کے رکھ دینا۔ تے ہن تے فیر وی تھوڑی بہتی جمہوریت اے۔ او لکھ دی لعنت تیرے منہ تے بے غیرتا دلیا۔ کاہدی جمہوریت اے ہن؟ بیڑا غرق ہو جائے۔ ہاں، سی سی ٹی وی کیمرے اوہناں نے ججاں دے کمریاں چ لاتے نیں، کہندا بڑی وڈی جمہوریت چل رہی اے۔ ایہہ 2 نمبر فارم 47 تے لیا کے چور ڈاکو بٹھا دتے۔ ایہہ کاہدی جمہوریت اے؟ نہ حق، سچ، انصاف کوئی ہے نہیں فیصلہ ایتھے۔ ہاں، اور ایہدے ورگے دغل دلے کھلے پھردے نیں، منہ وڈا کر کے جیہڑا مرضی جھوٹ بولدے نیں، بے غیرتی کردے نیں اوہدے وچوں۔ ہاں، ایہنوں شرم حیا نہیں آندی بے غیرت نوں۔ میں تے کہنا واں کہ ٹھیک اے بھئی، خان صاحب آن، ہور کسے قسم ٹک ٹکی تے لان یا نہ لان، ایس منحوس بے غیرت دغل دلے نوں لازمی ٹک ٹکی تے چڑھا کے نا تے 100 کوڑیاں دا اعلان کرن۔ ہاں، مارن وی ایہدی ڈھوئی تے بے غیرت دی۔ اور ایہدے کول توبہ کران کہ اج توں بعد کدی ٹاؤٹی نہیں کرے گا۔ دگڑ دلہ۔ ہاں، اور یقین کرو کہ اگر ایہہ نظام آ گیا نا ٹک ٹکی والا، ایہہ دگڑ دلے نوں، ٹاؤٹاں نوں ٹک ٹکی تے چڑھان دا، یقین کرو کہ ملک جیہڑا نا اوہ شاید کوئی بچ جاوے، لیکن ایہو جیہے دگڑ دلے جیہڑے نیں نا، جمہوریت دے دشمن، ایہہ بے غیرت، ایہہ جیہڑے کہندے نیں کہ بس جی ایہہ چور لٹیرے بیٹھے رہن تے ایہناں دا منہ وڈا کھلا رہوے، اوہدے چوں پاندے رہن جو گند اوہناں نے پانا ایہدے منہ دے وچ، ایہہ چلدا رہوے بس، ہور کجھ نہیں۔ تے بابا جی فرماندے نیں، یار ایہہ تے کوئی سزا نہ ہوئی۔ میں کہیا، بابا جی فیر کی سزا؟ بابا جی کہندے، سزا ایہہ ہے کہ اس وڈے منہ والے دا ویاہ ڈڈو نال کرا دیو۔ سب توں وڈی سزا آہی ہونی ہے جی۔ لگی سمجھ؟ ڈپٹی ہوئے۔